در تے آئے روڑ روڑ کے تیریاں منتاں پہ کرنے مڑ مڑ کے سر سٹ کے ہتھانو جوڑ جوڑ کے ایک خیر دا چٹکا پا دے تو ایک خیر دا چٹکا بولو مولانا فروقی صاحب علماء کرام حضرت مولانا حافظ مزمل الدین صاحب ناظم اللہ اور امیر محترم حضرت مولانا عبدالحفیظ مظہر صاحب میں مبارکباد دیاں گا اس کانفرنس دی کامیابی دے اتے اللہ تھوڑیاں کوشاں محنتاں کاوشاں اللہ اپنی بارگاہ قبول کر لے اللہ اس کانفرنس نو سارے اندی نجات دا سبب بنائے سر سٹ کے ہتھانو جوڑ جوڑ کے ایک خیر دا چٹکا پا دے تو دل قدسیاں دے تر پا دے تو گل بڑی با کمالے اللہ تیرے در جیا در کوئی ہور نہیں اللہ ادھر میرے وال اللہ تیرے در جیا اے نظام مصطفیٰ ہے نظام مصطفیٰ دی پہلی کڑی کی سی قولوا لا الہ الا اللہ یہ جدو لا الہ نظام پیش کیتا ہے نا پھر وہی کافر کہنے لگ پہ لے شاعر مجنون مجنون پاگل ہے معاذ اللہ یہ نظام جدو پیش کیتا ہے وقال الکافرون ہاذا ساحر کذاب معاذ اللہ کہنے لگے تو تے جادوگر ہے جھوٹا ہے معاذ اللہ پہلو آنے تو صادق الامین ہے یہ لا الہ دی جنہیں بھی گل کیتی ہے نا پھر انہوں گالا پئیاں نے مقدمے ہوئے نے جیلہ چ گیا ہے لیکن میرے نبی دا قصور کی یہ جرم اجعل الالہۃ الہا واحدا ان ھذا لشیء عجاب ترجمہ کیے تیرے در جیا در کوئی ہور نہیں اللہ تیرے در جیا در کوئی ہور نہیں میری منتاں نے تیرے اگے زور نہیں ساڈے پاپاں دی گٹھری پھول نہیں جا بخش دیتا فرما دے تو اللہ اکبر کبیرہ کدی رب دے سامنے آیا کرو اللہ نو منایا کرو اللہ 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 تیرا در چھڈ کے کتے جاواں میں اللہ اللہ تیرا در چھڈ کے کتے جاواں میں کدے اگے ترلے پاواں میں تے گل بڑی کمال دی کیتی ہے مولانا نے کمال ہی کر چھڑی فرمایا دنیا والے ہو اللہ دے کولوں منگن لگیا نہ شرمایا کرو غیراں دے کولوں منگن لگیا شرمایا کرو رب دے در تے آنا اللہ اکبر کبیرہ تے ایتھے شرمانا ہے تے غیراں کولوں منگنا ہے انہاں کو منگنا ہے جدے بارے قرآن کہندا ما یملکون من کتمیر او لوگوں کھجور دی گٹک دے اندر پتلا جیا دھاگا ہے یہ دھاگے تے چھلکے دے بھی مالک نہیں اور ایک اور مقام دے کیا ان الذین تدعون من دون اللہ عباد امثالکم مینوں چھڈ کے جنہاں نوں پوجدے ہو تھوڑے ورگے بندے ہی نے یہ کوئی نوی مخلوق نہیں یہ تھوڑے ورگے بندے ہی نے اللہ سانو ساریاں نوں اپنے کولوں ہی منگن دی توفیق دے منگتیاں کولوں نہیں منگنا جنہیں آپ کھادا منگ کے انہیں منگتا ماریا ٹنگ کے بول دے رہی جنہیں وہ منگتے کولوں اللہ کولوں ہور منگ ہور منگ ہور منگ ہور تو نہ منگ کمزور عقل والیا کمزور تو نہ منگ منگن والا ویکھو یارو سارا جگ جے عطا کرن والا میرا کلا رب جے 2 3 5 کسے 4 تو نہ منگ اس واسطے کدے کو منگنا ہے اللہ کولوں اللہ دے کولوں ڈرنا ہے رب دے سامنے جھکنا ہے اللہ عمل دی توفیق دے وآخر دعوانا تشریف لاتے ہیں شہر سیالکوٹ کے عظیم